حضرت بابا جی فرید الدین گنج شکر رحمت اللہ تعالی علیہ آپ جدو اپنے مرشد کامل حضور خواجہ خواجگاہ زہد الانبیاء اپنے مرشد کامل دی بارگاہ چ پہنچے نا در دریائے ملکوت ہمائے اوج لاہوت حضرت خواجہ بختیار کاکی رحمت اللہ تعالی علیہ دی بارگاہ اقدس دے اندر 12 سال بابا جی نے وضو کرایا مرشد نو ایتے سبحان اللہ کہنی سی نہیں بولے 12 سال اپنے مرشد کامل نو تہجد دی نماز دا وضو کروایا یاد رکھیا جے فیض ایڈی جلدی نہیں مل دے خلافت ایڈی جلدی نہیں مل دی بابے اتنی جلدی فیضان عطا نہیں کر دے پہلے پانڈا صاف کر دینے پھر فیض پان دینے حضرت بابا بلے شاہ رحمت اللہ علیہ جدو حضرت سائیں عنایت دی بارگاہ چ گئے نا تے حضرت سائیں عنایت نے پہلے دن ہی بابا بلے شاہ نو خلافت بھی دے دیتی تے آپ نو فیضان بھی دے دیتا تے جڑے پرانے مرید سن انہاں عرض کیتی حضور اے بلے شاہ جے کل آئے تے اج ہی نو سارا کچھ دے دیتا جے تے لاجپال نو خلافت نہیں جلدی کیوں دے دیتی جے آپ نے ارشاد فرمایا تسی پانڈے گندے لے کے آوندے ہو مینوں صاف کرنے پیندے نے او صاف لے کے آیا سی وہ پانڈا ہی صاف لے کے آیا تے آپ نے فرمایا تو ہاڈی مثال گلی لکڑی والی بلے شاہ دی مثال سکی لکڑی والی فرمایا گلی لکڑی نو اگ ذرا دیر نہ لگ دی ہے سکی نو ذرا جلدی لگ جاندی ہے بابے بھی جدو فیضان دے دینے نا تو پہلے چیک کر دینے برتن صاف کر دینے بعض دفعہ اس طرح بھی ہوندہ ہے کہ اللہ والے چاندنے کہ انہوں زیادہ قرب عطا کران ایک دیر تے میں چھوٹی جی مثال دے ماں حضرت جی قبلہ میں ایک دن اپنے سائیں تاجدار چورہ شریف دی بارگاہ کوئی اپنی پریشانی لے کے گیا تے میں پریشانی عرض کی تھی نا تے میں اکثر مثال دینا کہ آپ نے نا تسبیح پکڑ کے منو فرمایا کہ تسبیح جو 100 دانے ہوندے 100 دانے تے ایک کے امام ہوندہ ہے آپ فرماتے ہیں تسبیح دے ہر دانے چو دھاگا ایک مرتبہ گزر دے تے او جڑا امام ہوندہ ہے نا او دے چو دھاگا 2 مرتبہ گزر دے میں آکھیا جی حضور فرماتے ہیں جنہیں دنیا دا امام بننا ہوئے نا انہوں مصیبتان دا دھاگا بھی 2 باری گزارنا پہندہ ہے تو جے اتنی جرت اوقات نہ ہوئے پھر امام بنن دے دعوے نہیں کری دے پھر چپ کر کے مقتدی تے دانا ہی بن جانا چاہیے اللہ والے نو ایویں نہیں کچھ ملدا کچھ مشقت کرنی پیندی گندم دا دانا ہوئے تو انہوں اتھے رکھ دیو ساری زندگی 100 سال بھی رکھو کدے اگے گا نہیں نا تے جے تھوڑا جنہوں زمین جو دبا دیو پھر کماسا لی حبت انبت سبع سنابل فی کل سنبلت میت حبا پھر انج بکھو دے چو پودا نکلے گا اتے سٹا لگے گا سٹے چا دانے نکلن گے پتہ لگیا دانا جدو خاک چا رول گیا نا انہوں پھر پھل لگے انسان بھی جدو رول جاوے نا پھر پھل کہ دانا خاک میں مل کر گلو گلزار ہوتا ہے بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ 12 سال وضو کرایا اپنے مرشد کامل تہجد دی نماز ویلے روزانہ پانی گرم کر کے رکھ دینا جدو سائیاں آواز دینی نا تے جلدی جلدی لوٹا لے کے حاضر ہو جانا جدو 12 سال گزر گئے آخری رات آئی نا آخری رات 12ویں سال دی حضرت خواجہ بختیار کاکی رحمت اللہ علیہ نے فرمایا فرید عرض کی تھی لاجپالا دیر فرمایا وضو کرا دے حضرت خواجہ فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ فرما دے سردیاں دی رات ہیں نوجوانوں شلوک پڑھ کے بیٹھو بابا جی فرما دینے نہ پانی گرم کرنا واسطے اٹھیا فرما دینے سردی اتنی شدید ہے اگ جلدی نہیں آپ فرما دینے میں پانی گرم کرنا واسطے آستانے تو نکلی آؤ فرما دینے بیٹھے دور کدرے اگ بالدی نظر آئی ٹریا جا کے دروازہ کھڑکایا ایک عورت باہر آئی پانی دا لوٹا پیش کر کے فرمان لگے میرے سائیاں نے وضو کرنا ہے اے پانی گرم کر دیا جائے بی بی دی نگاہ اٹھی خواجہ فرید چہرے دے پہ گئی انہیں بابا فرید جدو سونے جی اکھ ویکھی اکھ ویک کے کہن لگی بے منڈیا اے اکھ مینوں دے دے اکھ مینوں دے دے میں تینوں پانی گرم کر کے دینی آؤ حضرت بابا فرید نے چھری مار کے اکھ نکالی اس مائی دی تلی تے رکھ دیتی نوجوانوں پانی گرم کر کے لے کے آئے اپنی اکھ تے کپڑا بندے آئے حضرت خواجہ
خواجہ بختیار کاکی وضو فرما رہے ہیں، وضو کر دیا بے کے فرما دینے فریدہ ایک کپڑا کیوں بندی آئی؟ پنجابی زبان چ کہن لگے لاج پالا میری اکھ آئی ہوئی ہے، اج پنجابی چ کسے دی اکھ سرخ ہو جائے کہ مائیاں بڑیریاں کہن دی اکھ آ گئی ہے، اکھ آ گئی ہے، یعنی کہ اکھ سرخ ہو گئی، اکھ خراب ہو گئی۔ خواجہ بختیار کاکی فرمان لگے فریدہ پٹی کیوں بندیا؟ عرض کی تھی لاج پالا میری اکھ آئی ہوئی ہے، فرمان لگے پٹی کھول دے اکھ آئی ہوئی۔ پھر سائیاں ظاہر دی اکھ میں دیتی تے باطن دی اکھ میں دیتی۔ بابا جی نے پھر جدو پاک پتن ڈیرے لائے نا، بولو گے سبحان اللہ، تھوڑا جا حولا بولو، بار آواز نہیں جانی چاہیے، ہاتھ بالکل نہیں چکنا مت کدھر کو شہید نہ ہو جائے۔ بھائی جدہ کھائیے ہودا گائیے، تُسی ماشاءاللہ میں بیخ رہے میرے دائیں بس سارے چشتی بیٹھے ہو تے ذکر پیران دے پیر دائے۔ بابا جی دی بارگاہ چنا چند مرید آئے تو نہ عرض کی تھی حضور آج جڑا زمین در ٹکڑا ہے نا، اے اسی تو آڑی بارگاہ چ پیش کی تھا کہ حضور اتھے جتنی فصل ہوئے او دا لنگر پکا کے تے غلامانو کھلاؤ۔ بابا جی نے زمین قبول فرما لے، چند دن گزرے نا تن قبضہ گروپ والے آگے، آج بھی ہوندے نے اودو بھی ہوندے سن، آکے کہہ لگے بابا اس زمین ساڑی ہے۔ بابا جی نے فرمایا بھائی منوں تے مریدہ نظرانہ پیش کیتا ہے، انہاں قبضہ گروپ والے جا کے بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ تے نا قاضی دی عدالت جو مقدمہ کر دیتا۔ بابا فرید دو قاضی دی عدالت جو گئے نا تے قاضی بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ دا چہرہ مبارک ویکھ کے کہنے لگا بابا اس زمین کھدی ہے؟ تے بابا جی نے نا دلیل دے طور تے قرآن دی آیت پڑھی، میں بھی پڑھا، اچھا بولو، ہاتھ اپنا بھی تے نہ دے دا، کیونکہ کئیاں بلیوں کو نہیں چکیا جاندہ، گوڑے چھوڑ دے ہو کدھرے نہیں دوڑ دے انشاءاللہ، ہاتھ چکے بولو سبحان اللہ۔ ہو سکتے اتنے بڑے اجتماع جتنے علماء مشائخ دی بارگاہ چ بیٹھے کسے دے سے خیال آجے اے آسی صاحب بار بار ہاتھ کیوں کھڑا کران دینے تے بھائی میں آپ ہی دس جاواں، اللہ نے سورہ یاسین وچ فرمایا الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم، اللہ فرماتا قیامت نو زباناں بند ہو جان گیاں ہاتھ بولن گے۔ میرا دل کردہ جدو قیامت نو اللہ میرے تو اڈے ہاتھ نو پوچھنا کی کردہ سی تے ہاتھے نہ کہ یا اللہ دودھ جو پانی پا لیندہ سی، یا اللہ موبائل چوری کر کے لے جاندہ سی، اے جتی مسجد جو بگانی پا کے جانا، نہیں ہاتھ کہ یا اللہ معاف کر دے جو بھی کردہ سی، جدو سائیاں دا ذکر ہوندہ سی نا اے اچھا ہو کے سبحان اللہ کہنا، اس ہاتھ نو بخشے دا وسیلہ بناؤ تو اچھا بولو سبحان اللہ۔ قاضی نے پوچھا بابا زمین کی لیے؟ بابا جی نے فرمایا اللہ کہندہ وَلَقَدْ كَتَبْنَا فِي الزَّبُورِ مِن بَعْدِ الذِّكْرِ أَنَّ الْأَرْضَ يَرِثُهَا عِبَادِيَ الصَّالِحُونَ۔ اللہ فرماتا تسی اپنی زمین دا وارث اپنے پترانو بنا دے ہو، اللہ فرماتا لم یلد ولم یولد، میرا تے پتر کوئی نہیں، میں اپنی زمین دا وارث اپنے ولیوں نو بنا دے۔ ان الارض یرثھا عبادی الصالحون، اللہ فرماتا جڑے صالحین میرے بندے نا میں اپنی زمین دا انہاں نو وارث بنا دیتا۔ اے اللہ نے زبور وچ اپنے ذکر دے بعد لکھ دیتا ہے کہ ولی زمین دے وارث ہوندے نے، ولی زمین دے وارث ہوندے نے۔ ہو سکتا کسی نوجوان دے ذہن چ خیال ہوے کہ ہورے ولی زمین دے وارث ہوندے نے، تے میں تانوں قرآن پڑھ کے دساں ولی کادے وارث ہوندے نے؟ بولیا جے سبحان اللہ۔ میں الحمدللہ حافظ قرآن آنکھوں کہ میں ساری رات ہی قرآن پڑھدا رہاں گا، مگر میں انشاءاللہ اپنے موضوع دے مطابق عنوان دے مطابق پڑھنا ہے۔ گرامی قدر حضرات ہن ولی کادا وارث ہوندا، سنیے قرآن۔ اللہ نے رضا فرمایا تلک الجنت التی نورث من عبادنا من کان تقیا۔
ان الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا اولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون. اللہ نے فرمایا ولی زمین دا بھی وارث ہوندا تے ولی جنت دا بھی وارث ہوندا ہے. الولی الوارث ولی وارث ہوندا ہے. تسی گڈی تے لکھ دو اللہ نبی وارث ہے تے کئی ویلے پوچھدے نے شرک ہی ہو گیا ہے. وہ کہندے نے اللہ تے وارث ہے نبی کیویں وارث ہے؟ میں تینوں دساں تو نبی دی گل کرنا تے ولی وارث ہے. تے محمد نوکر جنت زمین دے وارث نے. میرے نبی نے فرمایا انا ولیہم فی الدنیا والآخرہ. حضرت انس دی ماں نو فرمایا میں دنیا تے بھی تیرے بچیاں دا وارث ہاں تے میں قیامت نو بھی تیرے پتراں دا وارث. انا ولیہم فی الدنیا والآخرہ. پتہ لگیا وارث ہوندے نے. اے وارث ہوندے نے. اگر میں وراثت ولی تے میرا دل کردا اے جڑی میں بحث کی تھی اے دا ترجمہ میاں محمد بخش کو نہ کروا کے دیو. نہیں سبحان اللہ باندی نال دے بندے نہ مشورہ کر لو. یہ باندی ہے تے روند نہ مارو تے اونچا بولو سبحان اللہ. میں پہلی بار حضرت جی رحیم یار خان گیا تے میں انہوں نے آکھا روند نہ مارو. وہ ایک دوسرے نے پوچھا لگ پہ روند کی ہوتا ہے تے توانوں تے پتہ تسی مار دے رہن دے ہو. روند نہ مارو تے اونچا بولو سبحان اللہ. اے فضامہ گونج جمن سبحان اللہ دی آواز نال اگلے سال تک جڑا طالب علم تھے آوے انہوں سبحان اللہ دی آواز سنی جاوے انہوں پتہ لگے حضور شمس الفقہا دا عرص مبارک ہوندہ سننی ہے سبحان اللہ کہہ کے جا دے ہیں. سبحان اللہ. عارف کڑی رحمت اللہ علیہ فرما دے لیں کلم روانا کلم روانا نون والقلم وما یسطرون کلم روانا بھئی کلم روانا اے ہاتھ پلیاں دے ولی لکھن جو من بھاوے اے ولیانو رب طاقت بخشے او لکھے لکھ مٹاوے. قاضی کہنے لگا بابا زمین کی دیئے تے بابا فرید فرمان لگے قرآن تے کہندہ زمین ولیاں دیئے. قاضی کہنے لگا بابا جی کو رجسٹری کو انتقال کوئی سرٹیفکیٹ کوئی سند. بابا جی نے فرمایا بھائی میرے کو تے کوئی کاغذات نہیں منو تے مریدہ نظرانہ دیتا سی. تے قاضی کہنے لگا بابا پھر زمین تیری تے نانا ہوئی. تے بابا فرید ہاس کے فرماتے نے قاضی صاحب پھر رجسٹریاں کی کرنی ہے آجو زمین کو پوچھ لینے تو کی دی ہیں. قاضی کہنے لگا بابا جی کدے زمینہ بھی بولی ہیں. فرمایا لوگاں دی ہوئے نہیں بول دی فرید دی ہوئے بول پہن دی. نوجوانوں جڑے ویلے دن مقرر ہو گیا قاضی قبضہ گروپ والے نہ لا گیا بابا فرید اپنے مریدہ نہ لا گئے. جڑے ویلے پہلی دے پنے دے کھلاتے ہیں بابا فرید جڑے لے قاضی نو فرمان لگے قاضی پوچھ زمین کی دی ہیں. قاضی پہلی والے کے کہنے لگا زمین تو کی دی ہیں. زمین دے ذرے ذرے چوئی آبادی آئی. قاضی پلے کھجنا رہ گئی. اے دنیا دی زمین بھی فرید دی ہے جنت دی زمین بھی فرید دی ہے. دنیا دی زمین بھی فرید دی تے جنت دی زمین بھی فرید دی ہے. تلک الجنت اللتی نورث من عبادنا من کان تقیا. اللہ فرماتا ہے وارث نے نا جنت ہے. اے وارث نے جنت ہے. گرامی قدر حضرات کیویں وارث نے چھوٹی ایک گل سنا دے میں جاکھو سبحان اللہ. جدی امی نے اللڑ بلڑ بابے دی لوری تے پالے چپ روے جدی امی درود دی لوری تے پالے وہ بولے سبحان اللہ. بادشاہ ہارون رشید دی بیوی زبیدہ تاریخ بڑی عظیم تے بڑی نامور خاتون گزری.
اج بھی نہر زبیدہ مکے جاؤ نا تے اودیاں یاداں وچ سلامت ہے دریائے دجلہ دی شہر کر رہی بغداد تے ویکھیا تے وقت دا مجذوب ولی حضرت بہلول دنا رحمت اللہ علیہ نا مٹی دے گھروں دے ریت دے گھروں دے دریائے دجلہ دے کنارے بنا رہے اجے میں تسی تے میں بچپن اپنے پاؤں تے ریت رکھ کے چھوٹے چھوٹے گھر نہیں سا بنا دے حضرت بہلول دنا مجذوب ولی سنا تے آپ بھی گھروں دے بنا رہے زبیدہ قریب تے گزری تے کہنے لگی بابا جی کی پہ کر دیو فرمایا جنت چ کوٹھے پہ بنانا کیا پراپرٹی ڈیلر نے بھائی جنت دے پراپرٹی ڈیلر ایتھے بہ کے سودے اوتھوں دے کری جاندے بسم اللہ فرمایا جنت چ کوٹھے پہ بنانا تے زبیدہ کہنے لگی حضور کوئی بیچ دے بھی ہو فرمایا کو گاہک ملے تے بیچ دینے ہیں حضور کنے دا بیچ دیو فرمایا کو 10 دینار دے وے تے بیچ دینے ہیں زبیدہ خاتون نے 10 دینار اپنی نوکرانی کو لو پکڑے تے بابے جی نے پیش کی تے آپ نے او دینار درائے دجلہ چ سٹ دیتے تے ایک گھروں دا ڈھا کے فرما لگے جا زبیدہ تیرا جنت چ کوٹھا پکا ہو گیا ہے میں کتابہ دے اندر پڑھیا کہ دریائے ایک یتیم بچی تے بچہ دو بہن بھائی روزانہ مچھلیاں پکڑنا دینے او مچھلی پکڑ کے گھر جاندے نے ماں جدو مچھلی دا پیٹ چاک کر دیئے تے وچو روز 10 دینار نکل دینے بابا اس کنارے تے بیٹھ کے تے اس کنارے والے اندر رزق دا اہتمام پیا کر اللہ شام نو جدو زبیدہ گھر آئی نا تے رات نو کمرے دے اندر بادشاہ ہارون رشید آیا تے کہنے لگا بی بی زبیدہ جو دن کیسا گزریا کہنے لگیاں کہ آج میں دریائے دجلہ دی سیر کرن گئی تے حضرت بہلول دنا رحمت اللہ علیہ ملے وہ گھروں دے پہ بنا دے سن میں پوچھے حضور کی کر رہے ہو آپ نے فرمایا میں جنت چ کوٹھے پہ بنانا میں عرض کی تھی حضور کو بیچ دے بھی ہو فرمایا کو گاہک ملے بیچ دینے ہاں عرض کی تھی کتنے دا بیچ دے ہو فرمایا کو 10 دینار دے وے بیچ دینے ہاں میں 10 دینار پیش کی تے انہاں دریائے دجلہ چ سٹے ایک گھروں دا ڈھا کے فرمایا جا تیرا جنت چ کوٹھا پکا ہو گیا ہارون رشید نے اپنی بیوی نو آکھیا زبیدہ اتے درویش تے مجذوب ولی گے تے ان مجازیب نو تے چونکہ اپنی خبر نہیں ہوندی تے تسی 10 دینار ضائع کر رہی جنت چ کوٹھے کوئی انج مل دینے تے بادشاہ نو ہارون رشید نو بیوی کہنے لگی حضور اسی اتنے بڑے شہنشاہ ہاں سانو 10 دینار نال کیڑا فرق پے چلا ہے میں تاریخ دی کتب وچ پڑھیا کہ بادشاہ ہارون رشید اتنا بڑا بادشاہ سی کہ بدل دا ٹکڑا حضرت فضا چ اڑدا جا رہا تے بدل دے ٹکڑے نو اشارہ کر کے کہنے لگا جا زمین دے جس خطے تے برسنے جا کے برس تیرا خراج مڑ میرے تک بغداد ہی آوے گا یعنی تیرے چو جڑی بارش برسے گی اس بارش دے نال جڑی فصل پیدا ہوئے گی اس فصل دا ٹیکس او دا خراج مڑ بغداد میرے کو لی آنا ہے یعنی اتنی بڑی سلطنت ہے کہ بدل دے ٹکڑے میں چیلنج کر رہا ہارون رشید کہنے لگی حضور ساڑی اتنی سلطنت ہے سانو 10 دینار نہ فرق کیڑا پہ چلیا دو میں میاں بیوی لیٹے نا تے ہارون رشید کہندا ادھی راتوں رات ڈھلی تے خواب وچ میں ویکھیا جنت دی سیر پیا کرنا ایک محل دے دروازے تے زبیدہ خاتون دا نام لکھیا خیال آیا میری بیوی دا محل ہے اندر جامن لگے تے فرشتے نے دھکا مار کے آکھیا نا نا کدھر آکھیا میری بیوی دا محل ہے فرشتے نے آکھیا نا نا آئے تھی ہوئی ہوں دا جنہیں خریدی آیا میں شادی آگا کھل گیا دی رات دلے دوڑیا دریائے جدلہ دے کناری آیا دیکھی حضرت بہلول دنا اور رحمت اللہ علیہ اجے کروں دے بنا رہے قریب آگے کہنے لگا لاج پالکی پہ کر دیں فرمایا جنت کوٹھے پہ بنانا عرض کی دی لاج پالا کوئی بیچ دے بھی ہوں فرمایا کو گاہک ملے بیچ دینے عرض کی دی کتنے دا بیچ دیوں فرمایا پیالہ بھر کے ہیریاں دا لینے عرض کی دی لاج پالا صبح دو بیتا نو 10 دینار دا بیچے آجے مینو پیالہ بھر کے ہیریاں دا بیچ دیو مینو ایڈا مہنگا کیوں بیچ دیو فرمان لگے بادشاہ جیڑا سودا بیچ کے کرے انہوں مہنگا بیچنے جیڑا سودا بیچ کے کرے مہنگا بیچنے پتہ لگیا زمین دے بھی وارث نے تے جنت دے بھی بھائی جیڑا ماندہ ہو تے بولے نا زمین دے بھی وارث نے تے جنت دے بھی وارث نے بابا فرید کو لے کہ مائی آئی تھے کہنے لگی صبح بیٹی دی شادی ہے تو کو مدد ہی کرو آپ کو اس ویلے ظاہری اسباب نہیں سن آپ نے فرمایا بی بی او مٹی دا ڈھیلا پکڑ کے لیا مائی مٹی دا ڈھیلا پکڑ کے لیا نا تے آپ نے اپنی تلی تے رکھ کے تے فرما دینے لا الہ الا اللہ محمد رسول اللہ
پڑھ کے پھونک لگائی نہ تے مائی نو ڈھیلا پکڑایا بابے دے ہاتھ چ مٹی دا ڈھیلا مائی دے ہاتھ چ گیا تے سونے دا ڈھیلا مائی نے دیکھا بابے کلمہ پڑھ کے پھونک لگائی تے مٹی دا ڈھیلا سونے دا بن گیا اور تا ناقص و لکل ہوں گی نا ان پڑھے لکھے تمام احباب تشریف فرمانے ناقص تے فائل دے وزن تے بھی نا یہ دا مطلب ہے دی عقل ناقص نہیں ہوتی ہے عقل ناقص کر دیں دی ہے نا بسم اللہ مائی نے جا کے تے گھر وچ مٹی دے ڈھیر لگا لے تے ساری رات کلمہ پڑھ پڑھ پھکا مار دی رہی سویرے اٹھ کے ویکھا تے مٹی دی مٹی آ کے بابا فرید نو کہنے لگی کلمہ تو بھی اسے نبی دا پڑھیا تے میں بھی اسے نبی دا پڑھیا تو ایک باری کلمہ پڑھ کے پھونک لگائی تے مٹی سونا بن گئی میں ساری رات کلمہ پڑھ کے پھوکا ماریا تے مٹی دی مٹی رہی بابا فرید ہنس کے فرمان لگے کلمہ تے اسے نبی دا پڑھیا پر زبان بھی تو فرید دی چاہی دی ہے نا تے آپ نے فرمایا اسی ولی کو مٹیاں نو سونے بنان نہیں آئے اے دسنا چاہنے ہاں کہ مٹی ولی دے قرب چاہے تے سونا بن جاتی تے بندیا تیرا وجود بھی ایسے مٹی دا بنیا پھر فرید دبو ہے نہیں سمجھتے ہور آسان کر دے اے مٹی دا ڈھیر ہوئے نا او 100 سال بھی پیارا ہوئے تے مٹی دا ڈھیر ہی ہے تے جے کلو کمہار گزر جائے اور جا کے جدو آوے تے چڑھاوے گا نا تے یا تو دا پیالہ بنا دے گا یا کنالی بنا دے گا یا ہانڈی بنا دے گا یا طباق بنا دے گا یا سونا جے ظروف بنا دے گا پتہ لگ گیا مٹی ہے تے مٹی سی پر جے کاریگر دے ہاتھ لگ جائے پھر سونے کی شے بن دی ہے تے بندیا جے تمہیں مٹی ہیں جے پیار میں تے ڈھیر دا ڈھیر ہی ہیں تے جے لگ جائے کسے کاریگر دے ہاتھ تے ویکھ کڈی سونیاں شاماں بنا کے دے ہے شمس الفقہاء تاجدار ختم نبوت تھکے تو نہیں بھائی آستانہ چشتیاں دا پر میرا دل کردہ زمنن میں گل عرض کر دوں گل مٹی تے آگی نا میرے حضور خواجہ خواجگاں در دریائے ملکوت ہمائے اوج لاہوت تاجدار نقشبندیت حضور خواجہ خواجگاں حضرت امام الاولیاء تاجدار ولایت حضرت خواجہ بہاؤالدین نقشبند بخاری رحمت اللہ علیہ آپ گزر رہے تے ایک کمہار نا مٹی دے برتن پیا بناوے تے آپ اس کمہار دے قریب کھلوگے تے جیڑا مٹی دا پیالہ اتارے نا آپ اس مٹی دے پیالے وقت توجہ فرمامن تے او دے اتر لکھا ہوئے اللہ ہو اللہ ہو اللہ اے جنے بھائی ایک آواز سارے پڑھو اللہ ہو اللہ ہو اللہ ہو اللہ ایڈا اچھا بولو کہ بار لوگ کی سن کے کہنا اللہ دا آواز آیا وے کلی فقیر دیوے چون اللہ دا آواز آیا وے کلی فقیر دیوے چون آپ جیڑے برتن وال ویکھن ہو دے اتنے لے کے آوے اللہ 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 جڑا اللہ دا در سے تو انہوں نے بابیاں کو نہیں ملنا جدوں آؤ عارفہ دے سلطان نے فرمایا اندر ہوں اللہ لا الہ الا ہوں اندر ہوں تے باہر ہوں بچ باہوں کتھے لبھیدہ ہوں
वाला जेड़ा दम दम नाल सड़ींदा हो जिथे हो करे रुशनाई उथों छोड़ देरा वैंदा हो नाम फकीर तिना दा बाहो जेड़ा ओनू सही करेंदा हुण बोलो अल्लाह हो अल्लाह नाम फकीर तिना दा बाहू जड़ा हू नू सही करेंदा हो जड़ा तुसी आए ना ये हू नू सही करने वास्ते आए हो क्योंकि बाबे हू नू सही करांदे ने नाम फकीर तिना दा बाहू जड़ा हू नू सही करेंदा हो गिरामी कदर हजरात आप जेड़े बर्तन ते नजर करदे ने ओदे ते अल्लाह हू लिखिया आंदा है ओ कुमार ने वेख्या ना बाबा बर्तन मिट्टी दे ते उन्हां ते अल्लाह हू लिखी जांदा तवज्जो नाल बाबा दे के कहन लगा ऐ नक्शबंदे आलम नक्शे मेरा बबंद नक्शे चो ना बबंद के गवेंद नक्श बंद कहन लगा सोहणिया जे आ मिट्टी दे प्याले ते लिख सकना ते मैं नहीं मिट्टी दा बनया मेरे ते भी लिखो एक की निगाह की थी ते दिल उते इसमें अल्लाह जात नक्श कर देता ता लोग कहते नक्श बंद गिरामी कदर हजरात ये दिलां दे जासूस होंदे ना अल्लाह दे वली ये दिलां दे जासूस होंदे ने हजरत मौलाना रूम रहमतुल्लाह अलैह फरमाते ने लोगां दे दिल जंगल होंदे ने ते वली शेर होंदा है फिर बोलिया जे फरमाते लोगां दे दिल जंगल होंदे ने वली शेर होंदा है वली दिलां च इंज फिरदा है जिवें जंगल च शेर फिरदा ए दिलां दे जासूस होंदे ने आ जेड़ा दिल है ना आ जेड़ा दिल ए रब ने उस जहान च खिड़की खोली है उधर वेखना होवे ते इसे खिड़की चो वेखी एक दिन हम बाबा फरीद गंजे शकर नु मिलन आए हजरत ख्वाजा बहाउद्दीन ज़करिया मुल्तानी अल्लाह मुहम्मद किन्ने यार चार यार सन हजरत ख्वाजा बहाउद्दीन ज़करिया मुल्तानी बाबा फरीदुद्दीन गंजे शकर हजरत शेख शहाबुद्दीन सोहरवर्दी रहमतुल्लाह अलैह एक बुजुर्ग और सन मैनू नाम नहीं इस वेले याद गालिबन उन्हां दा नाम हजरत यूसुफ कंदूजी रहमतुल्लाह अलैह ये यार सन ते मिलन आए ना जदों ते दोवें यार कुर्सी ते आमने सामने बैठे हजरत ख्वाजा बहाउद्दीन ज़करिया मुल्तानी कहंदे ने फरीद ये वलायत दी केड़ी मंजिल ते पहुंच गए हाँ हाँ इख्फाउल असरार मिनल अबरार यार दा राज राज रखना ये अबरार दा तरीका होंदा है जेड़े महरम राज हकीकतां दे ओ राज हकीकत खोलदे नहीं जिन्ना नहीं वेखिया ओ करन गल्लां जिन्ना वेख लिया ओ तां बोलदे ही नहीं पर यार ने राज दी गल पूछ ली आख्या फरीद केड़ी मंजिल ते पहुंचे बाबा फरीद भी फिर फरीद सी आ फरमा लगे हुजूर आ जिहड़ी कुर्सी ते तुसी बैठे हो ना जे मैनू आखा ना उड आपने इन्ना ही आख्या ते कुर्सी उड़ पई ख्वाजा बहाउद्दीन ज़करिया मुल्तानी ऊपर जाके लगे हुजूर मैनू ते नीचे उतारो बाबा जी फरमान लगे हो नीचे आ मैं अजे कदों आख्या उड ए निके निके काम ते मेरे नबी दे नौकर कर लेंदे ने सरकार ने जो पत्थर नु बुलाया नहीं बस अज पूछ डेरे ओ बुलाना पत्थर पानी ते तैर पे ते कहंदा जी मैं आया जी एवें नहीं शैतान मेरे नबी दे आउण ते रोया ओदी बरादरी ने पूछया सी एक लग चबिया और नबियां ना मथे लाए ने हुन क्यों रोना है ते शैतान कहन लगा तुहानू नहीं पता ए पत्थरां तू कलम बड़ा जानदा है ते सुकियां खजूरा उगा जानदा है ए डुबे बेड़े तरा जानदा है ते गुंगियां तू गल्लां करा जानदा है ए पत्थरां तू कलम पढ़ा जी ये मैं पैंडे पै गया तो फिर सारी तकरीर ऐसे तो ही हो जानी है भाई
مل کے میرے نال سارے پڑھیے پتھرات کل. اچھا میں نے ایک گل دسو یار, پتھر تے بول پین تے جڑا بندہ نہ بولے او دے نالوں تے پتھر چنگا نہ پھر. جڑا حضور دی میرے سائی بابا جی فرماندے ہوندے سن, تاجدار چورا شریف فرماندے نے پٹھ پاوے او سونا جڑا کناں نوں کھاوے. اے کوئی ماں بہن بیٹی کان چ والی پائی ہوے نا سونے دی تے کان گل جان تے سونا لا کے سٹ کے کہندی ہے پٹھ پاوے سونا جڑا کناں نوں کھاوے, تے پٹھ پاوے او زبان جڑی محمد دی نعت ہی نہ پڑھے. کی کرنی ہو زبان جڑی سرکار دا کھا کے حضور دی نعت ہی نہ پڑھے. تو جنہیں جنہیں پڑھنا ہاتھ کھڑا کر کے لہرا کے پڑھے پتھرات کل پڑا جان دائیں تے سکیاں کھجورا اگا جان دائیں او ڈوبے بیڑے ترا جان دائیں تے سکیاں کھجورا اگا جان دائیں تے گنگیاں تھی گلہ کرا جان دائیں. وہ جڑا اگے اگے پہ ٹر دے نا وہ خدا دے ویڑے ٹرے نا جدو بھئی بیت اللہ دے ویڑے, بیت اللہ اللہ دا گھر تے ویڑا تے پھر رب دا ہی سی نا. اور رب دے ویڑے ٹرے تے رب نو ایڈا سونا لگدا, اللہ فرماندا لا اقسم بہذا البلد, مینوں قسم ہے نہ گلیاں دی جڑیاں تیریاں تلیاں چومی جاندیاں نے. وہ ایڈیاں میٹھیاں چالاں والا میرا نبی. ہن میرے نبی دے پیچھے کون ہے سناواں اس بیٹی دی تھوڑی جی شان. یار اس بیٹی دی کی عظمت ہوے کہ جنوں جم دیں گود محمد دی مل جاوے. اتقوا فراست المؤمن فانه ينظر بنور اللہ. او گرامی قدر حضرات, ایک گل چشتیاں دے امام دی سن لو, میں اپنے عنوان دے مطابق عرض کراں تے پھر اجازت چاہواں. حضور خواجہ خواجگاں امام الاولیاء تاجدار چشت حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ جو اجمیر گئے نا تے پرتھوی راج چوہان دا وقت حکمرانی. پرتھوی راج نے جدو حضرت داتا علی حجویری رحمت اللہ علیہ نے فرمانا کہ جا معین الدین اساتے نو ہندوستان دا قطب بنایا. کی بنایا بھائی سارے بولو کی بنایا, تسی نہ بھی بولو تقریر میں کر کے جانا. فرمایا جا معین الدین اساتے نو ہندوستان دا قطب بنایا. قطب کنو کہندے نے اے جڑی مائی چکی چلا دیا سن نا, او چکی دے دو پتھر دے پارٹ ہوندے وچ ایک لکڑی دی کلی ہوندی, او کلی نو قطب کیا جاندا ہے. اگر اس قطب نو اکھیڑ لئے تو چکی چل دی نہیں, چل سکدی نہیں. اولیاء اللہ جو قطب اس ولی نو کیا جاندا جڑا چکی دے قطب دی طرح پورے علاقے دا نظام چلاوے. یاد رکھیو ہر علاقے دا قطب علیحدہ علیحدہ ہوندا ہے. ہو سکتا ہے نہیں بلکہ یقیناً کہاں گا آ جڑے بابے لیٹے اے بصیر پور دے قطب نے نا جنہاں نے ساتھ وچ نظام چلایا. نہیں آسان کر دیواں, حضرت خواجہ نظام الدین اولیاء دی بارگاہ وچ ایک مرید آیا, انہیں عرض کیتی حضور اے دلی شہر دا نظام بڑا ڈھلا ڈھلا پہ چل دے. فرمایا آج کل دلی دا قطب بڑا ڈھلا ہے. حضور کیڑا ہے؟ فرمایا دلی گیڑ تے خربوزے پہ بیچ دے, وہ اصل دلی دا قطب ہے. مرید کہنے لگا بابا جی اجازت ہوئے تے چیک کر کے آواں. فرمایا چیک کر کے آ. جا کے کہنے لگا بابا جی خربوزہ چیک تے کراؤ. آپ نے ایک چیک کرایا, تھوڑا جا کھا کے سٹ دیتا, کہنے لگا تا پھکا ہے, اور چیک کراؤ. بابا جی دوسرا چیک کرایا, وہ بھی کھا کے سٹ دیتا, کہنے لگا پھکا ہے, اور چیک کراؤ. بابا جی نے تیسرا پیش کیتا, وہ بھی سٹ دیتا, کہنے لگا ابھی پھکا ہے, اور چیک کراؤ. کئی بیلیاں دی عادت بھی ہوندی ہے نا, انہاں ایک پا مونگ پھلی لینی ہوئے تے کلو چکھ جاندے نا, ہے نا. ساری دکان ہی چک کر گیا, بابا جی بول رہے ہی نہیں. آکے حضرت خواجہ نظام الدین اولیاء شیخ المشائخ قطب المشائخ دی بارگاہ چا عرض کیتی حضور بندہ واقعی ڈھلا ہی ہے. چند دن بعد وہی مرید آیا تے انہیں آکے عرض کیتی ہے دلی شہر دا نظام بڑا سخت چل رہا ہے. فرمایا دلی دا قطب چینج ہو گیا, جڑا نواں قطب آیا بڑا سخت مزاج ہے, چلا لیے. حضور کیڑا ہے؟ فرمایا دلی گیٹ تے شربت پہ بیچ دے. حضور چیک کر کے آواں. فرمایا جا کر کے آ. جا کے کہنے لگا بابا جی شربت چیک تے کراؤ. آپ نے تھوڑا جا چیک کرایا, وچ تنکا ڈال کے روڑ دیتا, کہنے لگا خراب ہو گیا, اور چیک کراؤ. تھپڑ مار کے فرماون لگے سارے خربوزے بیچن والے سمجھ گئے. ہر علاقے دا قطب علیحدہ ہوندا, ڈیوٹیاں علیحدہ ہوندیاں.
اور میں چونکہ مجددیاں میرے مجدد پاک رضی اللہ تعالیٰ عنہ فرماندن حضرت قاضی ثناء اللہ پانی پتی مجددی رحمت اللہ علیہ نے لکھیا آپ فرماندن کہ میرے مجدد پاک فرماندن کہ مولا علی عالم ارواح قطب الارشاد دے مقام تے فائز نے تے آپ فرماندن اس امت ہی نہیں پچھلی امتاں چ بھی جتنے ولی بنے سن سارے علی دے صدقے بنے سن اور آپ فرماتے ہیں داتا علی حجویری رحمت اللہ علیہ قطب الاقطاب نے تے آپ دا شہر لاہور قطب البلاد اس شہران دا قطب ہے یعنی کہ قطب دا مطلب عرض کر رہے ہیں حضرت داتا صاحب نے فرمایا جامع الدین اساں تینوں ہندوستان دا قطب بنایا بابے جا کے اجمیر ڈیرے لگائے نا پرتھوی راج چوہان دا وقت حکمرانی تے مریدہ نے شام نو عرض کی تھی حضور نماز پڑھنی ہے تے مسجد نہیں کدھر نظر آ رہی مسجد نہیں نظر آ رہی آپ نے فرمایا مسجد کتھوں آنی سی اسی پہلے مسلمان آئے ہاں ساڑھے تو پہلے تے مسلمان آیا کوئی نہیں تے مسجد کی نے بنانی ایک کفرستان ہے ہندوستان ہے آپ نے فرمایا انج کرو اے ڈیرے تے مسجد بنا لو تے نماز پڑھیا کرو اچھا ایک بار یہ بندہ سبحان اللہ کہ جنہیں داتا صاحب دا لنگر کھا دے ہن او بندہ بولے جنہیں بابا فرید دا لنگر کھا دے اچھا جی تسا داتا صاحب تے بابا فرید دا لنگر کھا دے تسا ویکھیا ہوئے کہ جا کے داتا صاحب دے مزار دے نال ہی مسجد بابا فرید دے دربار دے نال ہی حضرت سلطان باو دربار دے نال ہی کدے جا کے ویکھیا ہوئے حضرت خواجہ بہاؤدین زکریا ملتانی تے دربار دے نال ہی نہیں بول رہے تسی چورا شریف دربار دے نال ہی علی پور سیدہ شریف دربار دے نال ہی تے حضور شمس الفقہاء دا مزار بعد وچ بنیا مسجد پہلے بنی ہے اور ساڈے تے بابیاں دے دربار بھی مسجد ہے نا اے جڑا درباراں دے نال مسجد ہے نا اے دو باتاں واضح کر رہی ہیں اے مسجد دا اعلان کر رہی ہیں کہ آ جڑا بابا ہے نا دربار والا او نمازی سی تو دوسرا مسجد دا مینار اعلان پیا کردا ہے کہ بابے نے اپنے آپ نو سجدے نہیں کروائے آ ویکھ لو سارے بابے نے وحدہ لا شریک نو سجدے کرائے ہر دربار نال مسجد خواجہ صاحب نے بھی فرمایا آستانے تے مسجد بنا لو مریدہ نے مسجد بنانی شروع کی تھی تے بادشاہ وقت نو خبر ہوگی انہیں آکھیا خبردار بابا جی مسجد نہیں بنانی ہے ہندوستان ہے ایتھے اللہ اللہ نہیں کرنی اے ہندوستان ہے بابا جی رحمت اللہ علیہ نے مریدہ نے عرض کی تھی حضور کی کریے فرمایا رات نو دیوے بال کے مسجد بنایا کرو ایویں میرے تیرے تک دین تے کلمہ نہیں پہنچیا کئیاں دیوے بال کے مسجد بنائیاں نے میری ملت دے نوجوانوں دیوے بال رہے تھے مسجد بن رہی کسی بادشاہ نے آکھیا دیوے بال کے رات نو مسجد بنا دینے بادشاہ نے پابندی لگا دی تھی اس بابے دے مریدانوں کو تیل نہ دے نہ تیل ہوئے گا نہ دیوہ بلے گا تے نہ مسجد بنے گی مریدہ نے آ کے بابا جی نے عرض کی تھی حضور کیویں مسجد بنائیے آپ نے فرمایا شام ہو لیندے ہو دیوے بال لواں گے اندھیرا چھا گیا تے مریدین تے بابا جی نے عرض کی تھی حضور کو تیل دیو نا دیوے بالی مسجد بنانی بابا جی نے فرمایا تیل تے کوئی نہیں انہاں کے پھر دیوے آپ نے فرمایا پانی دا لوٹا لے کے آؤ اور پانی دا لوٹا لے کے آئے تے آپ نے وضو کر کے فرمایا میرے پانی وضو والا جڑا نا اے سارے دیوے جو پا دیو نوجوانوں مریدہ نے پانی وضو والا جا کے دیوے جو ڈالی آؤ رات ساری دیوے بال دے رہے مسجد بن دی رہی جڑے ویلے مسجد مکمل آ گئی خواجہ معین الدین چشتی اجمیری پرتھوی راج دے دربار وچ آئے او دے سامنے کھلو کے فرمان لگے او ظالماں تو میرے دیوے کی بند کرانے نے میری یاری او دے نال لگ گئی ہے میں قبر چ بھی ٹر گیا میرے دیوے بل دئی رہن گے پتہ لگیا انہاں دے دیوے انہاں اپنی بالے رب نے بالے اچھا جی میں پڑھ دینا لو جی بچہ کہہ رہے ہو شیر پڑھ دیو آنکھو سبحان اللہ تے پڑھ دے ماں سنی ماں دا پتر بولے سبحان اللہ آج جڑا داتا صاحب عرص مبارک آ رہا بابا فرید دا عرص مبارک تو سب بھگت لیا او یار آج جڑے آج شمس الفقہاء دے عرص مبارک تے آئے ہو اس سارے عرص مبارک اے دس دے نہیں آج لائٹنگ جڑی ہوئی ہے ساری دس دی نہیں آج جڑے میں شیر پڑھ لگیا ادھی وضاحت چرد کر رہے ہیں میں جے پڑھیا کرنا بادشاہ دینا وزیران دے بادشاہ دینا وزیران دے دیوے بلے دے صدا فقیران دے بادشاہ
دینا وزیران دے دیئے بلے دے صداؤں فقیران دے بادشاہاں دینا وزیران دے. حضرت پیر میر علی شاہ گولڑے دا تاجدار چشتیاں دا امام حضرت پیر میر علی شاہ گولڑے دے تاجدار دے زمانے چ ایک بڑا مشہور ڈاکو گزریا گجرات او دا نام سی گامو ڈاکو. ایڈا معروف ڈاکو سی کہ شام ویلے اعلان کروا دیندا سی کہ اج میں فلان چودھری دے گھر ڈاکا مارن جانا جیڑا مینوں پکڑ سکدا تے روک سکدا روک لوے پر کسی دی جرت نہیں. گامو ڈاکو ایک دن راول پنڈی دے بازار چ گزر رہا تے او سامنے پیر مہر علی شاہ صاحب آ رہے او دی نگاہ جدو پیر صاحب دے چہرے تے پئی نا تے خیال آیا ایڈا سونا سید ہے ولی بھی ہے عالم بھی ہے سید بھی ہے تے سونا تے ہونا سی نا تے انہوں خیال آیا الذین اذا ذکر اللہ او جنہاں نو ویکھیا خدا یاد آ جائے انہوں خیال آیا ایڈا سونا سید ہے تے میں ایدا بیعت نہ ہو جاواں مرید نہ ہو جاواں. آ کے پیر مہر علی شاہ صاحب دے ہاتھ تے ہاتھ رکھ کے کہندا بابا جی مینوں مرید بنا لو. تے پیر مہر علی شاہ صاحب فرماندے نے تیرا نام کدرے گامو تے نہیں. انہیں عرض کی تھی جی میرا نام گامو ہے. آپ نے فرمایا گامو ایک گل یاد رکھی جدو پیران دے مرید ہو جائیے نا پھر پیران دے آنکھیں لگنا پہندا ہی. انہیں ہاتھ چھڑا لیا تے کہنے لگا نماز آکھو گے پڑھاں گا روزہ رکھاں گا حج کراں گا زکات بھی دے آواں گا. آج چوری میں نہیں جو چھڑ لی کیونکہ عادتاں پئیاں جاندیاں نہیں پاویں ہون چنگیاں تے پاویں ہون مندیاں. بزرگ فرماتے ہیں کہ عادت درخت دی ٹہنی دی طرح ہوندی ہے. درخت دی ٹہنی جدو شروع وچ اگدی ہے نا ان جدھر موڑ گئے ادھر ہی مڑ جاندی ہے تے جدو موٹی ساری ٹہنی بن جائے پھر ٹوٹ جاندی ہے مڑدی نہیں. بزرگ فرماتے ہیں جدو تینوں کوئی عادت پاوے نا نویں نویں اس عادت دا رخ مدینے وال موڑ دے. شروع چی موڑ لو جدو عادت پختہ ہو جائے تو پھر وہ مڑدی نہیں. عادتاں پئیاں نہیں جاندیاں پاویں ہون چنگیاں تے پاویں ہون. انڈیا دا شہر رامپور اوتھے کلہ دے والی گزرے نے حضرت سید عبداللہ قادری رحمت اللہ علیہ. آپ رامپور چ مسجد بنوا رہے تھے. شام نو مزدوراں نے جدو مسجد بنا کے مزدوری لے آنا نا تے بابا جی نے مصلی تھلے پیسے دے جانے. وہ ایک مزدور نے بڑا خیال رکھا کہ لگدا بابے نے مصلی تھلے کو خزانہ ہی دفن کیتا. عشاء دی نماز پڑھ کے جدو سارے چلے گئے نا تے او مزدور کھدال لے کے آ گیا. انہیں مصلی چکیا تے زمین کھودنا شروع کی تھی. ساری رات کھودا رہا پانی نکل آیا خزانہ نہیں نکلیا. فجری ویلے دی اذان دا ویلا ہے تو انہیں زمین برابر کی تھی مصلی بچھا کے چلا گیا. صبح مزدور مزدوری کر کے پھر بابا جی کو لائے تے بابا جی پھر مصلی تھلے پیسے دے جاون. او مزدور آیا تے آپ نے انہوں ڈبل دہاڑی دیتی. او کہندا بابا جی میں دہاڑی سنگل لائیے پیسے ڈبل. فرما تو رات بھی تلاندا رہا تے عادتاں پئیاں نہیں جاندیاں. کئی بیلی ویکھیا نا مسیت تو ہی جُتی لا جاندے موبائل ہے نا کیونکہ عادتاں پئیاں نہیں جاندیاں. مقدر اپنے اپنے کوئی ثواب لے کے جاندا کوئی جُتیاں لے کے جاندا. عادتاں پئیاں نہیں جاندیاں. حضرت پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ محدث علی پوری کو آپ دا ایک مرید اپنا پتر لے کے آئے تھے. کہنے لگا حضور اے ایک سکھنی تے عاشق ہو گیا ہے انہوں سمجھاؤ. آپ نے سمجھایا. وہ 2-4 دن پھر بعد آ گیا. انہیں آکھا حضور اے منع نہیں ہوندا انہوں سمجھاؤ. آپ نے پھر سمجھا پھر آ گیا. کہنے لگا حضور اے منع نہیں ہوندا انہوں سمجھاؤ. آپ بڑے جلالے جا کے فرماتے رہے مڈیا تو گناہ کیوں نہیں چھڑ دا ہوئے. کہنے لگا حضور میرے کو چھوٹدا نہیں. پیر جماعت علی شاہ صاحب جلال جو اٹھ کے کھڑے ہو گئے تے کھڑے ہو کے فرمان لگے لے پھر آج تو بعد تو میں نے گناہ کر کے وکھاویں یا تو گناہ چھڑے گا یا میں فقیری چھڑ دے گا. جدو ساڑھے بابے چھڑاواں تے آواں میں کدی گل شرک پور دا تاجدار حضرت میاں شیر ربانی میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ عصر دی نماز پڑھ کے مصلی تے بیٹھے تھے. آپ دا مرید اپنا پتر لے کے آیا تے کہنے لگا میرے پتر دا نام فتح محمد ہے حافظ قرآن ہے. بابا جی نماز نہیں پڑھدا انہوں سمجھاؤ. میاں شیر ربانی فرمان لگے فتح محمد پتر نماز کیوں نہیں پڑھدا. وہ کہنے لگا بابا جی میرا نا نماز دل نہیں لگدا. کئیاں دا نہیں بھی لگدا.
حضرت مفتی احمد یار خنیمی گجراتی رحمۃ اللہ علیہ فرماتے ہیں میں جدوں دورہ حدیث کرنے واسطے بریلی شریف گیا نا تے حضرت محدث ایک چھوچوی رحمۃ اللہ علیہ آپ نے میں بچپن چ عرض کیتی حضور میں نماز پڑھنا پر مینوں مزہ نہیں آندا. محدث ایک چھوچوی فرماتے ہیں پڑھدا ہے نا عرض کیتی پڑھدا پر مزہ نہیں آندا تے آپ فرماتے ہیں تینوں تے ڈبل ثواب ہوندا ہے. حضور او کیویں فرمایا جنوں مزہ آوے تے مدد ہی پڑھدا ہے تینوں مزہ نہیں آندا پھر بھی پڑھی جانا تو تے رب لئی پڑھنا تے وڈے لوگاں دیاں گلاں وڈیاں ہوندیاں. گرامی قدر حضرات چور کہہ لگا بابا جی میرے کول چوری نہیں چھٹنی تے میں چوری نہیں چھڑ رہی باقی نماز روزہ حج زکات سب کراں گا. پیر میر علی شاہ صاحب فرماوا لگے گاموں تیری شرط ہے کہہ لگا میری شرط ہے. فرما پھر ایک شرط میری بھی آ. ایک گل میری انہوں سمجھ آؤ نہیں جڑا مرشد والا ہے. فرمایا کہ شرط میری بھی انہیں عرض کی تھی حضور ہو کیڑی فرمایا جا گاموں جم جم چوریاں کر پر ایک گل دا دھیان رکھی جدو چوری کردا ہوے تینوں کدھرے گولڑے والا پیر نہ ویکھدا ہوئے میرے سامنے چوری نہ کری میری عزت رکھی عزت رکھی. رضوی صاحب گردیز صاحب جدو میرے بابا جی تاجدار چورا شریف نے اپنی خلافتی پگڑی میرے سر تے بندی نا الحمدللہ تے میرے سر تے پگڑی والدیا والدے انج کر کے مینوں فرماندے نے تو پگڑی دی لاج رکھی تے اسی تیری لاج رکھاں گے. تو پگڑی دی لاج رکھی تے اسی تیری لاج رکھاں گے. گرامی قدر حضرات او گاموں ڈاکو کہنے لگا بابا جی تہاڈی شرط کی ہے. فرمایا میرے سامنے چوری نہ کری میری لاج رکھی تے میری بیعت دی لاج رکھی. انہوں خیال آیا کہ پیر صاحب فرما رہے نے گولڑے چوریاں نہ کریں تے باہر انہیں آکھا بابا جی بن منظور ہاتھ رکھیا. بابا جی نے کلمہ پڑھا کے توبہ کرا کے بیعت کی تھی. فرمایا جا گاموں دروازے چ گیا تے پیر مہر علی شاہ صاحب فرما دے گاموں جی شاہ جی فرمایا شرط یاد رکھیں. کہنے لگا شاہ جی بڑی یاد ہے. نوجوانوں جڑ ویلے ٹریا گاموں گجرات پہنچیا تھی رات دا ویلا عادتاں پیاں نہیں جدی گاموں ایک گھر وچ وڑیا چوری کر کے سامان چکن لگے آؤ کہندا میں ویکھ کے راہ رہ گیا اس کمرے چ پیر مہر علی شاہ نفل پہ پڑھ دے سامان سٹیا تے دوڑیا تے باہر آ کے کہندا شکر ہے یا اللہ پیرا نہیں ویکھیا شکر ہے پیرا نہیں ویکھیا. تھوڑی دور گیا دوسرے گھر وچ وڑیا چوری کر کے سامان چکے باہر نکلن لگا. دروازے کھلے آیا پیر مہر علی شاہ نے دامن پکڑ لیا پکڑ کے فرماندے نے گاموں حیا کر اوتھے نہیں سا ویکھدا ایتھے تے پیا ویکھنا. میرا دل کردا میں تانوں ترجمہ میاں محمد بخش کول کروا کے دیواں. بے مرشدہ چپ رہے مرشد والا بولے سبحان اللہ. جدی ماں نے اللڑ بلڑ باوے دی لوری تے پالیا چپ رہے تے جدی ماں درود دی لوری تے پالیا او بولے سبحان اللہ. میں تانوں دساں ولی کی ہوندے نے تے کیوں ہوندے نے تے ولی ساڈے واسطے کیوں ضروری نے. ضرورت ہے بیعت تے ضرورت ہے مرشد کینوں کہندے نے. عارف کڑی رحمت اللہ علیہ فرماندے نے آپ فرماندے نے مالی باغ دی مالی باغ دی اے راکھی کریدا پھل کچے آن یاو پکے پیر مریدا تے سر تے رہندے پیر مریدا تے سر تے رہندے کئی پیر مریدا تے سر تے رہندے ان یتوں